نوجوان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنگہ دے اندر گزر رہے، ان 40 یہودیاں نے حملہ کر دیتا، آسمان تو اچانک ایک نوری مخلوق آئی، اس نوری مخلوق نے کچھ یہودی قتل کر دیتے ہیں، باقی یہودی دوڑ گئے۔ نوجوان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنگل وچ حیران ہے قصہ ویکھ رہے، ادھروں نبی پاک دے نانا جان حضرت واحد بن عبد مناف جنگل چوں پہ گزر دینے، آپ قریب آگے واقعہ اپنی اکھا دے نال ویکھیا، قریب آگے کہنے لگے بچیا تو کون ہے، کدے واسطے آسمان تو فرشتے مدد کرنا ہے؟ نہیں فرمایا میرا نام عبداللہ ہے، میرے بابا دا نام عبدالمطلب، اسی کعبے دے متولیاں قریشیاں، اسی ہاشمیاں۔ حضرت واحد بن عبد مناف فرماتے نے مینوں خیال آیا ایدے ورگا سونا نوجوان کوئی نہیں، میری بیٹی آمینہ ورگی حسین عورت کوئی نہیں، اے ہووے نا تے آمینہ دا رشتہ ایدے نال کر دیں۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد، قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ بلند آواز نہ گونج پا دیو صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ صبح طیبہ میں بٹتا ہے باڑا نور کا، اعلیٰ حضرت زبان چ ملا شریف سناون لگا، صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا، جنہوں سارا مصرع نہیں ہوتا نور کا ضرور رکھے آج، صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا، جڑا جڑا نبی نو نور ماندہ پس او پڑے، صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا
کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا انج نہیں بھائی انج نہیں نبی پاک دی نعت مل کے پڑھیے اعلیٰ حضرت فاضل بریلوی درنگ آپ فرماتے ہیں صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا اور شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا اور ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا آقا تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا اور میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا انج نہیں بھائی ہتھاں دے پیالے بنا کے کملی والے دے منگتے بن کے سارے مل کے پڑھیے میں گدا تو بادشاہ آقا میں گدا تو بادشاہ میں گدا تو انج نہیں سارے مل کے آکھیے میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا نور دل دونا تیرا نور دل دونا تیرا دے ڈال صدقہ نور کا میں گدا تو جڑا مانتا پڑھے میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا نور دل دونا تیرا
دے ڈال صدقہ نور کا اور ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا اور تیری نسل پاک میں ہے بچا بچا نور تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا تو ہے نور تیرا شب گھرانہ جدہ جدہ ایمان پڑے تو ہے نور تیرا شب گھرانہ نور کا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ میری طرف تو آپ احباب نو سب نو ربیع النور شریف دی آمد مبارکہ دی مبارک اللہ رب العزت دا صدحہ شکر کہ اس مالک کائنات نے ایک مرتبہ پھر زندگی جمیلہ شریف دیاں بہاراں وکھنیاں نصیب فرمائیاں گلی گلی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ملا شریف دی محافل سج رہیاں شاکان رسول اللہ رب العزت دے شکریہ ادا کرنے واسطے ہر جگہ ملا شریف منا رہے اسی رسول عربی صلی اللہ علیہ وسلم کو رب نو لے آتے اسی نبی دے شکریہ ادا کرنے اللہ نے سانو نبی دیتا اسی اللہ دے شکریہ ادا کرنے ملا شریف دی محفل سجا کے اپنے بنیرے سجا کے اپنے سینیانوں ملا شریف دے بیجنہ سجا کے خوبصورت لباس پہن کے جلسے اور جلوس اندر شرکت کر کے در اصل اسی اللہ کریم دا شکریہ ادا کرنے ہیں کہ اے مالک کائنات تیرا بے بہا تے بے شمار شکر کے تو اپنے محبوب نو سانو عطا کر دیتا کوئی کسی نو اپنا محبوب نہیں دیندہ دینا تو درکنار کوئی ویکھن نہیں دیندہ اسی اللہ دا شکریہ ادا کریے نا کہ رب نے سانو اپنا محبوب ہی عطا کر دیتا ہے گرامی قدر حضرات میرا دل کر رہے کہ آج اسی نبی پاک دے والد گرامی حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کریں گے حضور علیہ السلام دے ملا شریف دا ای بھی حصہ ہے کہ حضور دے والدین دی عظمت حضور دے والدین دا احترام انہاں دا ادب انہاں دے ایمان تے گفتگو کی دی جائے انشاءاللہ آج دا خطبہ جمعۃ المبارک نبی پاک دے والد گرامی دی عظمت انہاں دی سیرت طیبات اور اگلا جمعۃ المبارک انشاءاللہ حضور دی امی جان دی شان عرض کریں گے قرآن مجید فرقان حمید دی سورۃ البلد دی ابتدائی 3 آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ان آیات چا اللہ کریم نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد فرمایا بنو قسم اس شہر مقدس دی شیخ محقق علامہ عبدالحق محدث دیلوی نے فرما چکی سورۃ البلد مکہ چ نازل ہوئی اس واسطے اللہ کریم مکہ المکرمہ دی قسم اٹھا رہے ای بھی میلاد رسول ہے کیونکہ حضور دی ولادت مکہ وچ ہوئی
فرمایا لا اقسم بہذا البلد، مینوں قسم شہر مکہ دی، اور شہر مکہ دی قسم اٹھان بندی وجہ کی ہے، وجہ قسم یہ بھی کہ فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، محبوب مکہ دی قسم اس واسطے اٹھا رہے ہیں کہ تسی اس مکہ شہر دے اندر بسیرا فرمائے، یعنی کہ مکہ المکرمہ دی قسم اس واسطے نہیں کہ اتھے کعبہ ہے، اتھے حجر اسود ہے، مقام ابراہیم ہے، آب زمزم ہے، صفا مروہ، اتھے منی مزدلفہ عرفات نے، اتھے لوگا دا حج ہوتا ہے، آب زمزم ہے، اتھے صفات مروہ نے، اس ساریاں چیزاں اپنی جگہ محترم نے، مگر اللہ کریم نے وجہ قسم کی بیان فرمائی، فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، فرمایا محبوب مکہ دی قسم صرف اس واسطے اٹھا رہے ہیں کہ تسی اس شہر مقدس سے حرام فرماؤ، تسی اتھے بس رہے ہو۔ اگے اللہ کریم نے فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدٍ، فرمایا میں نے قسم والد دی، قسم باپ دی، اور قسم پیدا ہون والے مولود دی۔ بعد مفسرین نے فرمایا کہ اس والد تو مراد حضرت بابا آدم علیہ السلام نے، کیونکہ ساری روح انسانیت والد باپ نے۔ بعد نے فرمایا کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی قسم، کیونکہ وہ جد الانبیاء تو شیخ الانبیاء نے، مگر بعد مفسرین نے فرمایا کہ والد کہہ کے اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام دے بابا جان دی قسم اٹھائی، تے اللہ نے فرمایا والدین وما ولد، فرمایا میں نے قسم سونے تیری تے قسم تیرے ابا جان دی، مولود دی یعنی ولادت جدی ہوئی او دی بھی قسم ہے تے او دے بابا جان دی بھی قسم ہے۔ تو گرامی قدر حضرات، بعد مفسرین دے مطابق ووالد تو مراد حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نے، گرامی قدر ہر انسان نو اپنے باپ تے ناز ہوندہ ہے، وہ کسی بھی مقام تے پہنچ جائے اپنے باپ تے ناز کر دے، انسان ہمیں کسی غریب باپ دا بیٹا ہوئے، بعد چودھری بن جائے، اللہ کوٹھی دے وے، کار دے وے، کسی بھی مرتبے تے مقام تے پہنچ جائے، پر جدو باپ آ جائے نا، میرے نبی دے نہ ویکھیا کہ ایک نوجوان اپنے باپ نہ لایا، حضور علیہ السلام نے نوجوان نو پوچھا اے بابا کون ہے؟ انہیں عرض کی تھی میرے ابو نے، حضور نے بابے نو پوچھا منڈا کون ہے؟ عرض کی تھی حضور میرا بیٹا ہے۔ نبی پاک نے اسے نوجوان نو فرمایا کدے بھی زندگی اپنے باپ دا نام لے کے نہ پکاری، فرمایا اپنے باپ دے اگے نہ ٹڑی، تیرے باپ نو تیرا پیچھا ہی نہ ہو جاوے، تیرے باپ نو تیرا پیچھا نہ ہوئے، فرمایا باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھی نہ کہ تیرے باپ دی بے ادبی نہ ہو جاوے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں، رسول عربی نے دسیا کہ باپ نو پیچھا بھی نہیں کرنا، باپ دے سامنے بیٹھنا نہیں، جے باپ کھڑا ہوئے باپ نو پیچھا نہیں کرنا، باپ دا نام لے کے نہیں پکارنا، یعنی کہ کسی بھی مقام تے انسان پہنچ جائے باپ ادب دی جائے، انسان نو اپنے باپ تے ناز ہوندہ ہے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے بابا جان حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ، آپ دی ولادت طیبات تو پہلے لوگاں نو پتہ سی کہ حضرت عبداللہ دی ولادت ہونی ہے۔ گرامی قدر حضرات، یہودیاں دی کتابہ چ لکھیا سی کہ حضرت یحییٰ علیہ السلام دی قمیص کرتا مبارک یہودیاں کو موجود سی، اودے تے حضرت یحییٰ علیہ السلام دے خون دے دبے سن، خون دے نشان سن، وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ، اللہ فرماتا ہے کہ انہاں یہودیاں نے نبیوں نو بغیر حق دے قتل کیتا، بغیر وجہ دے قتل کیتا۔ بعد روایات چاہتا ہے یہودیاں نے ایک دن چے 40 یا 70 نبی قتل کر دیتے۔ اللہ دے نبی حضرت یحییٰ علیہ السلام نے یہودیاں نے قتل کیتا تے آپ دی قمیص مبارک جڑی آپ دے وقت شہادت آپ دے جسم اقدس تے سی، وہ دے خون سی حضرت یحییٰ علیہ السلام دا، یہودیاں نے وہ قمیص سنبھال کے رکھی۔ یہودیاں دی کتابہ چ لکھیا سی کہ جس دن اس قمیص دے وچ تازہ خون ٹپکیا اس دن سمجھا جے محمد ابو جان پیدا ہو گئے۔ جس دن حضرت عبداللہ پیدا ہوئے، یہودیاں دیا کتابہ چکے لکھیا سی، پڑھا قرآن کے یہودیاں کتابہ چ لکھیا سی، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ میں بہت تھکے آیا، 3 تقریرہ کر کے آیا، میں فیصل آباد انتہائی تھکاوٹ، میرے کو بالکل نہیں سے اٹھیا جا رہا، تو میں بڑھ صاحب نو کہہ رہا سا کہ ہو سکتا ہے آج چھٹی کروا دیو میں نو، پھر سوچا پچھلے جمعے بھی میں کراچی سا نہیں پہنچ سکیا، اس جمعے بھی چھٹی ہوگی، میرے بیلیاں دا دل دکھے گا، پتہ نہیں اگلے جمعے پھر کی بننی ہے، تو میں پھر بھی حاضر ہو گیا، انتہائی تھکاوٹ، انتہائی طبیعت ناساز ہون دے باوجود۔ ہن سبحان اللہ فرماؤ، میرا تھوڑا جا گزارہ کرو، میں راول پنڈی جانا ہے، میرا راول پنڈی تک گزارہ کرا دو، تھوڑا جا زور لگا کے بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی
يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل. پروردگار نے فرمایا الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. اللہ فرماتا ہے یہ ہوئی کملی والا آیا ہے، یہ ہوئی آیا ہے جدا ذکر اس تو پہلے تورات وچ بھی موجود، انجیل وچ بھی موجود. پتہ لگیا عیسائیاں دیا کتاباں چ بھی حضور دا ذکر، یہودیاں دیا کتاباں چ بھی حضور دا ذکر. اور یہودیاں دیا کتاباں چ لکھیا سی جدو محمد عربی دے ابا جان نے پیدا ہونا ہے تے آپ دے پیدا ہومن تے اس قمیص وچ تازہ خون ٹپکے گا. گرامی قدر حضرات، حضور دے دادا جان نبی کریم دا جدو نور مبارک آدم علیہ السلام تو ٹردا نسل در نسل تے پشت در پشت اللہ رب العزت دا نور اپنے محبوب کریم علیہ السلام دی صورت چاہ رہا. قد جاکم من اللہ نور. اے نور مبارک جدو حضرت عبد المطلب نبی پاک دے دادا جان دی پیشانی چاہیا نا تو سیرت نگار لکھ دینے کہ حضرت عبد المطلب بہت زیرک انسان سن، بڑے خوبصورت مرد سن. آپ ایک دن ملک شام دے سفرتے جا رہے تے آپ نے ایک کاہن ملیا، ایک نجومی ملیا. اس دور چکے نجومیاں دا بڑا رواج سی. انہیں حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ مبارک دیا لکیرہ ویکھیاں، چہرے دے نقش و نگار ویکھے، نک مبارک دے نتھنے ویکھے تے کہن لگا تو کدھر عبد المناف دی نسل چوتے نہیں؟ فرمایا میں نسل عبد المناف چوہا، میں ہاشمی ہاں، میرے بابا جان دا نام ہاشم ہے، اسی قریشی ہاں، میرا نام عبد المطلب مکابے دا متولی ہاں. انہیں آکھیا کہ تیرے ایک ہاتھ وچ بادشاہت ہے تے ایک ہاتھ وچ نبوت ہے. ایک ہاتھ وچ تیرے لکیراں بادشاہت دیاں نے، ایک ہاتھ وچ نبوت دیاں لکیراں نے. میں حیران ہاں کہ بادشاہت تے نبوت کیویں کٹھی ہوے گی. انہیں تھوڑا جا مطالعہ مزید کیتا. نوجوانوں سے کہانی آکھیا کہ عبد المطلب انہوں انج لگ جائے ایک تیرا باپ تیرا دادا بھی عبد المناف ہے، انج لگ دے کہ مدینہ طیبہ بھی عبد المناف ہے. جدوں یہ دو مناف مل جانے نے پھر بادشاہت بھی ہونی ہے، نبوت بھی ہونی ہے. وہ کاہن کہنے لگا عبد المطلب جدوں شادی کریں کسے چنگے خاندان چ شادی کری، تیری نسل چ پتر آوے گا، اس پتر دی نسل چ پتر آوے گا، وہ بادشاہ بھی ہوے گا، نبی بھی ہوے گا. بولے آجا سبحان اللہ. انتظام اس نبی دے، انتظام اس نبی دے آمن دے. پڑھا قرآن تھوڑا اور زور لگا کے ہاتھ چوک کے بولو میں پتہ لگے نبی پاک دے غلامانو حضور دے ملاد دی خوشی ہو رہی. اللہ نے ارشاد فرمایا وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین. پروردگار نے ارشاد فرمایا کملی والیا میں تینوں سجدہ کرنے والے چ بھیج کے ویکھدا رہیا وتقلبک فی الساجدین. پروردگار نے فرمایا آدم تو لے کے آمینہ تک میں جنوں تیرے دے وچ تیرا نور بھیجیا، پاویں پاپا دیاں پشتاں ہون، پاویں ماما دے رحم تے شکم ہون. اللہ فرماتا میں تینوں بھیجدا ہی ہونا چ رہیا ہوں جڑے میری ذات نو سجدہ کردے رہے نے، تینوں میں ساجدین چ بھیجدا رہیا. اللہ نے فرمایا میں بھیج کے آپ ہی تکدا رہیا. اللہ نے فرمایا تینوں بھیجدا ہی ہونا چ رہیا جڑے میری ذات نو سجدہ کردے رہے نے. حضرت ابن عباس دی تفسیر کردیاں فرما دے من نبی الى نبی حتی اخرجتک نبی. فرما دے ایک نبی تو لے کے دوسرے نبی جو محمد نور منتقل ہوندا رہیا. فرما دے کملی والے نبیاں جو ٹر دے حتی اخرجتک نبی. اللہ فرماتا سونیا تینوں نبیاں جو منتقل کردہ میں نبی بنا کے پیدا فرما دینا.
ہن بولو سبحان اللہ۔ گرامی قدر حضرات، میرے نبی نے فرمایا میں پاک پشتاں تے پاک رحمہ وچوں منتقل ہوندا اپنی ماں دی گودی وچ آیا۔ آدم علیہ السلام تو لے کے سیدہ آمینہ تک جتھے جتھے میرے نبی دا نور ٹھہریا انہاں چوں ایک بھی مشرک نہیں سی، سارے اللہ نو سجدہ کر دے رہے۔ اللہ فرماتا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ، اللہ فرماتا میں تینوں بھیج دئی انہاں چ رہیا جڑے سجدہ میری ذات نو کر دے رہے ہیں۔ کیسا پاک میرے نبی دا نور ہے، جتھوں گزردا انہاں نو بھی پاک کردا جا رہا ہے۔ حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ نو سو کاہن نے آکھیا کہ جدو شادی کریں کسی معزز خاندان وچ کریں، تیری اولاد چونکہ بچہ پیدا ہوئے گا، نبوت بھی ہوئے گی تے بادشاہت بھی ہوئے گی۔ حضرت عبدالمطلب نے اس دن تو بعد جدو کدے جنگل چو گزرنا تے جنگل دے شیران نے نا آپ دے سامنے بیٹھ جانا تے عرض کرنی حضور جتھے جانا میرے تے بیٹھو میں چھوڑانا۔ حضور دے دادا جی دی شان، آپ شیران نے کہنا کہ ساڑھے کانڈ تے بیٹھ جاؤ جتھے جانا سی چھوڑانے۔ جانور بھی نور مصطفیٰ دا عدب تے احترام کرتے سن۔ حضور دے دادا جان چکے قریشیاں دے سردار بھی سن، کعبے دے متولی بھی سن۔ یار کوئی کسے دربار دا سجادہ نشین، کوئی کسے دربار دا سجادہ نشین، نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین۔ کعبے دے اندر جتے حضرت عبدالمطلب دی مسند آپ دی سجادہ یعنی آپ دا مسلح آپ دی مسند رکھی جاندی سی، کسے بادشاہ دی بھی جرت نہیں سی ہوندی کہ اس مسند تے آکے بیٹھ جائے۔ جس فیصلے چ حضرت عبدالمطلب شامل ہوندے سن، عرب دے کسے سردار دی جرت نہیں سی کہ آپ دے خلاف فیصلہ کر سکے۔ نبی پاک دے دادا جان پورے عرب دے اندر ایک معزز ترین شخصیت سن۔ گرامی قدر حضرات، آپ نے جدو شادی کی تھی نا آپ ایک دن کعبے دا طواف کر رہے، کعبے والے ویکھیا پتر کوئی نہیں، اولاد کوئی نہیں۔ نبی کریم دے دادا جانا کعبے دا طواف کی دا ادھی رات دا ویلا آیا، کعبے والے ویکھ کے طواف کر کے عرض کر دینے کعبے والیا میرا پتر کوئی نہیں۔ عرض کی دیا کعبے والیا تیری بارگاہ دے اندر اس کعبے چ کھلو کے میرے دادی ابراہیم نے دعاواں کیتیاں، انہاں نے دو پتر منگے، ایک اسماعیل منگیا، ایک محمد منگیا، ایک اسماعیل ذبیح اللہ منگیا، ایک محمد عربی منگیا، ایک مکے والا منگیا، ایک مدینے والا منگیا، ایک آب زمزم والا منگیا، ایک آب کوثر والا۔ عرض کی تھی یا اللہ ابراہیم دیا دعا میں سن دارے آئیں، عرض کی تھی یا اللہ انہوں نے کعبہ بنایا سی میں کعبہ بسایا ہے، عرض کی تھی یا اللہ تیرے کعبے دیا رکھوا دیا پیا کرنا، عرض کی تھی یا اللہ میں تیری بارگاہ جو عرض کرنا آج میں کم منت مننے کے سخنا سخنا، عرض کی تھی یا اللہ کہ میں نو 10 پتر دے گا میں ایک پتر تیری راج قربان کر دے گا۔ بسم اللہ جی اچھے بولو سبحان اللہ۔ ایک عجیب منت نبی پاک دے دادا جی نے کعبے دے سامنے مانگ لی، آج تک جڑی کسے انسان نے کدے کعبے رب نال اے منت مننی نہیں۔ عرض کی تھی جے 10 پتر دے گا ایک پتر تیری راج قربان کر دے گا، ذبح کر دے گا۔ منت مان لی، اللہ نے 10 پتر عطا کیے۔ کتنے؟ سارے بولو کتنے پتر دیتے؟ 10۔ جڑا سب تو چھوٹا سی نا او دا نام سی عبداللہ، جڑا سارے چو سونا سی او دا نام سی عبداللہ، جڑا بابے دی اکھ دا تارا سی او دا نام سی عبداللہ، یار جڑا ابے دا لاڈلا سی او دا نام سی عبداللہ۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جدو ماں دے شکم چو دنیا چو تشریف لگے آئے 10 پتر ہو گئے۔ حضرت عبدالمطلب اپنے پترانو پال دے رہے تھے، بابا جی جدو وڈیرے ہو گئے تھے پتر جوان ہو گئے۔ ایک رات خواب کسے آکے آکھیا اپنی منت پوری کرو۔ حضرت عبدالمطلب نے یاد آیا میں تے ایک منت بنی سی کہ 10 پتر دے میں گا تے ایک تیری راج قربان کر دے گا۔ اسے
وقت اپنے 10 پترانوں بلایا. حضرت عبد المطلب اپنی کمٹمنٹ دے بڑے پکے سن. آپ دی سیرت پڑھ کے دیکھو, بہت زیرک انسان سن. یعنی کہ عرب دے اندر کو باضابطہ حکومت ہے کوئی نہیں سی. کو بادشاہ, کو وزیر اعظم, کو گورنر, کوئی وزیر اعلیٰ, اتے عرب چ ہے نہیں سی نا رواج. کوئی حکومت نہیں سی, قبائلی نظام سی. مگر عربیاں نے جدو کسی علاقے دے بادشاہ نہ رابطہ کرنا ہوتی سے کیسر و کسرا دے نال, تے رابطہ حضرت عبد المطلب فرما دے سن. یعنی کہ جرگا لے کے پریا بٹھانا ہی تے او دے سردار حضرت عبد المطلب ہو دے سن. ایران دے شہنشاہ کسرا کو لے جانا یا آپ نے کیسر روم کو لے جانا. اس وقت دنیا دیا سپر پاوراں جیڑا کافی لے جاندے سن انہاں دی نمائندگی حضرت عبد المطلب فرما دے سن. بعد دے بڑے پکے سن. آپ نے خیال آیا کہ میں تے ایک منت منی سی کہ میں ایک پتر رب دی راہ چ قربان کراں گا. آپ نے 10 پتراں نو بلا لیا, اپنی بیٹیاں نو بلا لیا, اپنی بہناں نو بلا لیا, سارا رشتہ دار تے خاندان اکٹھا کر لیا. آپ نے فرمایا کہ میں اللہ دی بارگاہ ایک منت منی سی, سخنا سکھی سی, نظر منی سی کہ اللہ میں 10 پتر دے گا تے ایک پتر میں اللہ دی راہ چ قربان کر دے گا. تے آپ نے فرمایا اللہ نے میری نظر پوری کی تھی, 10 پتر عطا کیتے. تے آپ نے فرمایا پترو ہن تو ہاڈے چ میں ایک نو ذبح کرنا ہے. سارے پتراں نے گردن جھکا لی تے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آیا. آکھیا بابا جان حاضر ہاں, جویں آپ دا دل کرے بابا, جنوں دل کردا جے ذبح کر دیو. آپ نے فرمایا انج نہیں, قرآن اندازی کران گے, میں کسی دے ظلم نہیں کرنا. جدا نام نکلے گا او ذبح ہوے گا. سارے پتر تیار ہو گئے. گرامی قدر حضرات, آپ نے 10 پترہ دے نام لکھے تے قرآن اندازی کی تھی سارے عرب نو کٹھا کر کے. جدو قرآن اندازی چ قرآن اٹھایا گیا تے نام حضرت عبداللہ دا نکل آیا. حضرت عبداللہ دا نام نکل آیا. باپ دیا اکھیاں دا تارا. ایک اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام دے پتر سن, اتھے 12 پتر سن تے چھوٹا سی یوسف. سونا سی یوسف, لاڈلا سی یوسف. لاڈلیاں نو امتحان بھی ذرا نا لاڈلیاں والے دینے پیندے نے, چوکھے ڈاڈ امتحان ہوندے نے لاڈلیاں تے. گرامی قدر حضرات, حضرت یعقوب علیہ السلام دا ایک پتر لاڈلا سی, پیارا سی, سونا سی, حسن دی نگری دا شہنشاہ سی. او بھی یوسف سی تے انہوں بھی وادی بطحا دا یوسف کیا جاندہ سی. او اپنے باپ دی اکھاں دا تارا, اے اپنے بابا دی اکھاں دا تارا. او بھی لاڈلا, اے بھی لاڈلا. امتحان اسے تے بھی ڈاڈا آیا تے امتحان اسے تے بھی ڈاڈا آیا. نوجوانوں نبی کریم دے دادا جی نے قرآن دادی کی تھی, عبداللہ دا نام نکلیا. سارے کہن لگے نا اساں حضرت عبداللہ نو زبانی ہونے دینا, قرآن دادی دوبارہ کی تھی جائے. دوبارہ قرآن دادی کی تھی گئی, پھر حضرت عبداللہ دا نام نکلیا. تیسری واری قرآن دادی کی تھی گئی, حضرت عبداللہ دا نام نکلیا. نوجوانوں حضرت عبد المطلب نے چھری پکڑ لئی, عبداللہ نے بھی سر جھکا دیتا. اور حضرت عبداللہ دیاں بہنوں کھڑیاں ہو گئیاں, پھپھیاں کھڑیاں ہو گئیاں. سارے قریشیاں دے سردار آ گئے. انہاں عرض کی تھی عبد المطلب کہ اے رواج بن گیا, کون اپنے پتروں نو ذبح کرے گا. کہن لگے سونے عرب دے اندر ایک نمی ریت رواج شروع ہو جانا ہے. اساں اپنا عبداللہ ذبح نہیں ہونے دینا, اساں ذبح نہیں ہونے دینا. نبی کریم دے دادا جی نے فرمایا نبی اپنے رب نال وعدہ کیتا ہے, فرمایا میں ذبح کر کے چھوڑاں گا. نوجوانوں سارے عرب سامنے آ گئے. انہیں آکھیا دا کوئی طریقہ نکالو. او عرب دی اندر ایک بڑی نجومی عورت ہے, ایک کاہنہ عورت ہے, بڑی عالمہ عورت ہے. او دے کل چلنے کوئی طریقہ دسے گی. سارے عرب دے سردار اکٹھے ہو کے اس کاہنہ کل چلے گئے, انہوں سارا ماجرہ سنایا. انہیں نبی کریم دے دادا جی نو پوچھیا دسو جے تو آڈے پورے عرب دے اندر کوئی قتل ہی ہو جائے تے جے قتل دی معافی لینے ہوئے تے دیت کتنی دے دے ہو, او دا خون بہا کتنا دے دے ہو. فرمایا 10 اونٹ دینے ہو. اس بی بی نے آکھیا پھر جی کرو, ایک پرچی تے اونٹا دا نام لکھ لو, ایک پرچی تے عبداللہ دا نام لکھ لو, قرآن دادی کر لو. یہ اونٹا دا نام
نکل آئے اونٹ ذبح کر دیو کہ عبداللہ دا نام نکلے عبداللہ ذبح کر دیو نوجوانوں جڑے ویلے پرچیاں ڈالیاں گئیاں قرآن اندازی کی دی گئی نام حضرت عبداللہ دا نکل آیا اس بی بی نے آکھیا پہلے 10 اونٹ سن 10 اونٹ اور زیادہ کر دیو نوجوانوں اونٹ 20 ہو گئے پھر قرآن اندازی کی دی گئی نام عبداللہ دا نکل آیا انہیں آکھیا 10 اونٹ اور ودا دیو اونٹ 30 ہو گئے پھر قرآن اندازی کی دی نام عبداللہ دا نکل آیا انہیں آکھیا 10 اونٹ اور ودا دیو اونٹ 40 ہو گئے قرآن اندازی کی دی نام عبداللہ دا نکلے آئے انہیں آکھیا 10 اونٹ پھر بدا دیو اونٹ 50 ہو گئے نام پھر عبداللہ دا نکل آیا انہیں آکھیا اونٹ بدا دیو حضرت عبدالمطلب پتر دی خاطر اونٹ 60 کر دیتے ہیں قرآن دادی کی دی نام عبداللہ دا نکلے آئے نوجوانوں 10 اونٹ بدا دے رہے ہیں جدو 100 اونٹ ہو گئے قرآن دادی کی دی نام اونٹاں دا نکل آیا حضرت عبدالمطلب نے فرمایا میری تسلی نہیں ہوئی دوبارہ قرآن دادی کرو پھر کی گئی نا اونٹاں دا نکلیا فرمایا میری تسلی نہیں ہوئی پھر قرآن دادی کرو تیسری باری قرآن دادی کی گئی نام اونٹاں دا نکلیا بی بی نے آکھیا عبدالمطلب اللہ دی قدرت نو ایو منظور ہے اس عبداللہ تو 100 اونٹ قربان کر دے تے پتر نو گھر لے جا حضرت عبدالمطلب نے پتر نو سینے نہ لایا فرمایا میرے پتر دوار کے اونٹ ذبح کر دیو نوجوانوں 100 اونٹ ذبح کی دے گئے پورے عرب دی دعوت کی دی گئی حضرت عبداللہ نو بچان لی باپ نے 100 اونٹ ذبح کی دے نہیں آج ایک اونٹ ذبح کرنا بڑا مشکل ہے باپے نے اس دور جو 100 اونٹ پتر دی خاطر ذبح کر دیتے ہیں اس واسطے میرے نبی نے فرمایا انا ابن الذبیحان فرمایا میں 2 ذبیحاں دا پتر ہاں صحابہ نے پوچھا کملی والیا او 2 ذبیح کون نے فرمایا ایک اسماعیل ذبیح اللہ ہے ایک میرا ابا عبداللہ فرمایا میں 2 ذبیحاں دا پتر ہاں اچھا بولو سبحان اللہ میرے نبی نے فرمایا انا ابن الذبیحان فرمایا میں 2 ذبیحاں دا پتر ہوں میں 2 ذبیحاں دا پتر ہوں ایک میرا دادا میرا جد حضرت اسماعیل ذبیح اللہ نے تے ایک میرا بابا عبداللہ ہے نوجوان پورے عرب دی دعوت کی تھی حضرت عبدالمطلب نے حتیٰ کہ میں کتابت پڑھیا آپ نے جنگل دے جانوران دی بھی دعوت کی تھی بھائی 100 اونٹ کھانا کو سو کھاتے نہیں سی نا آپ نے فرمایا 100 اونٹ دا گوشت پکاؤ سارے عرب دی دعوت کرو جے سالن بچ جائے تے فرمایا جنگل دے جانوروں کھلا کے آؤ جانوران تک دی دعوت کی تھی حضرت عبدالمطلب نے پورے عرب چ شور مچ گیا کہ کو پتر ہے جے پیچھے پیو نے 100 اونٹ قربان کر دیتے ہیں حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے اس واقعے تو بعد پورے عرب چ بڑے مشہور ہو گئے آپ دی شہرت ہو گئی ہن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے سونے بھی بڑے سن خوبصورت بڑے سن اتنے خوبصورت کہ آپ فرمان دے ہوندے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا پوچھنا اونج تے اونج کی میں سونے فرمانا ایک تے ہاشمیاں اونج سونا ایک متھچ محمد دا نور چمکدا ہے اونج سونا تے تسی سبحان اللہ گھر جا کے بولو اجازت دے وہ تے میاں محمد بخش رحمت اللہ علیہ دے قلم تے رکھ کے تے دسا ہونا تسی نہیں بولے چلو پھر کدے سائی ہاتھ چوک کے بولو میں نے پتہ لگے جوندے جاگنے چی بیٹھا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا سورج وانگ بھئی سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل
والا تکے تے اکھیں پانی آوے سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھیں پانی آوے حضرت عبداللہ بڑے سونے سے ایک تے عرب چا آپ دی شہرت بڑی ہو گئی دوسرا حسن کوئی بھی اللہ کمال دے وے حسن ہوئے شہرت ہوئے آواز ہوئے دولت ہوئے تو لوگ اللہ دا شکریہ ادا کر دینا اللہ نے حضرت عبداللہ نے چونکہ ہر چیز نوازیا سی حسن بھی سی جوانی بھی خاندان بھی بڑا عزت بڑی دولت بڑی عرب دے شہنشاہ سن متھے چ نبوت دا نور چمکے مگر کردار بڑا سونا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ جدو دنیا تے آئے نا تے ادھر یہودیاں نے دیکھیا کہ او خون دے قطرات ٹپکے نا حضرت یحییٰ علیہ السلام دی قمیص وچوں انہوں نے آکھیا یہودیاں نے کہ جے محمد پیدا ہو گئے تے نبوت کئی صدیاں تو یہودیاں چاہ رہی ہے جن نے نبی آئے سارے ابراہیم علیہ السلام تو بعد یہودیاں میں چی آئے ہون یہودیاں دا خیال ایسی جے محمد پیدا ہو گئے تے اے نبوت یہودیاں وچوں اسماعیل علیہ السلام دی نسل چ منتقل ہو جانی ہے تے اساں اس نبی دا باپ ہی قتل کر دینے تاکہ وہ نبی پیدا ہی نہ ہو انہوں نے ایک پہلوان تیار کیتا ایک قاتل اجرتی قاتل نو تیار کیتا کہ تم مکے جاتے عبداللہ نو قتل کر کے او اجرتی قاتل او پہلوان جب مکے آیا نا تے قدرتی دی ملاقات ہی حضرت عبداللہ نہ لو گئی مکے دی گلی انہیں بس اینا پوچھا جی اے مکے چو کوئی عبد المطلب تے او دا پتر عبداللہ رہندا ہے حضرت عبداللہ نے انہوں نہیں دسیا کہ میں ہی عبداللہ انہیں آکھا جی ایتھے مکے چ کوئی عبداللہ رہندا ہے آپ نے فرمایا تو کتھوں آیا انہیں آکھا میں ملک شام وچوں آیا میں کو ضروری کم میں عبداللہ نے حضرت عبداللہ نے انہوں پکڑ کے نا تے کعبے دے سینے چلا گئے انہوں بٹھایا او دی آؤ بگت کی تھی گھر گئے کھانا لے آندہ او دی بڑی آؤ بگت کی تھی خدمت توازو کر کے تے آپ انہوں فرما دینے جی ہن دسو میرا ہی نام عبداللہ ہے میں ہی عبداللہ انہیں آکھا تو عبداللہ ہے انہیں آکھا جی انہیں آکھا تو سونا ایڈا ہے تے تیرا کردار اتنا سونا ہے سچی دساں تے میں آیا ساں تینوں قتل کرنے واسطے پر تیری صورت تے تیری سیرت ویر کے پتہ لگے کہ تیرے ورگے نو قتل نہیں کری دا تیرے ورگے دیا غلامیاں کری تیرے جان دیا تو غلامیاں کری دیا اتنا سونا تو تیرا کردار اتنا سونا چونکہ حضور دا خاندان شروع تو جیڑے حاجی سن نا حاجیاں دی خدمت کرنا نبی پاک دے خاندان دی ڈیوٹی سی عرب دے اندر کعبے دے متولی سن نا حاجیاں نو آب زمزم پہ لانا انہاں دے رہن سہن دا انتظام کرنا حاجی جتنے پوری دنیا چونکہ اسلام تو پہلے بھی حج ہوندہ سی نا پوری دنیا کعبے دی زیارت کرنے واسطے ہر سال آندی سی انہاں حاجیاں دا انتظام کرنا انہاں دے ہر طرح دے رہائش دا کھانے دا پانی دا انتظام کرنا یہ حضرت عبد المطلب دے خاندان دی ڈیوٹی سی گرامی قدر حضرات حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ دے بارے جو بھی آندہ ہے کہ آب زمزم دا کنواں چھپ گیا غائب ہو گیا دفن ہو گیا حضرت عبد المطلب نے حاجیاں نے پانی پلانا ہوندہ سی تے ایک دن آپ نے عرض کی تھی جے 10 پتر دے میں تے یا اللہ میں نو اینی کلے آنا سارے کام کرنے پہن پتر رل کے کرن تے 10 پتر دے گا تے تیری بارگاہ چ ذبح کر دیواں گا یہ بھی منت منی یہ بھی کتاب چاہتا ہے کیوں منی کہ وہ آب زمزم دا کنواں کدھرے مل جائے رات نو لیٹے تے بیکھے خواب وچ کہ ایک پرندہ چنج ماردا ایک جگہ تے آپ سویرے جا کے تے اوتھے زمین کھودنی شروع کر دیتی 1 دن 2 دن 4 دن 5 دن لگے رہے پتراں نو نال لے کے لگے رہے پر گرامی قدر حضرات جدوں کنواں نہ نکلیا تے عربیاں نے آپ نو مینے مارے اتنی محنت کیتی ساڈے کول بھی کروائی تے کنواں پہ زمزم دا نکلیا ہی نہیں ایک دن بڑے پتر سن نا حضرت حارث نبی پاک دے تایا جان
انہاں بھی عرض کی ابو جی چھڑو آؤ چلیے گھر. آپ نے فرمایا نہ میں خواب وچ ویکھیا آب زمزم دا کنواں ایتھے ہی ہے. ایسے مستقل مزاج ہن لگے رہے. بڑے عرصے بعد کھودیا نیچے تو آب زمزم دا کنواں نکل آیا. ابراہیم علیہ السلام دی چونکہ نسل سی, آپ نے فرمایا کہ آب زمزم تے ہن قبضہ ساڈا ہی رہے گا. پھر جویں حضرت حاجرہ نے آکھیا سی او بنو قبیلے والیو پانی جتنا مرضی پیو مگر قبضہ ساڈا رہے گا. حضور دے دادا جی دا قبضہ سی چکے, آپ چکے کعبے دے متولی سن. آب زمزم پلانا, حاجیاں دی خدمت کرنا, یہ خاندانی شیوا سی نبی پاک دے سارے خاندان دا. نوجوان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے اتنے حسین امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرما دینے آپ جدو مکہ دی گلی دی اندر گزر دینے نوجوان لڑکیاں حضرت عبداللہ دا رستہ روک لیں دیاں نے تے کہندی عبداللہ میرے نہ شادی کر لائی نالے پیڑی نگاہ نال ویکھ دیاں نے. حضرت عبداللہ نگاہ ماں چکا کے گزر جاندے نے. عرب دی اندر ایک بڑا عالم سی جدا نام ورقہ بن نوفل سی, او دی بہن دا نام فاطمہ خشمیہ سی. نوجوان ایک دن حضرت عبداللہ دے راہ وچ کھڑی ہو گئی, کہن لگی بے عبداللہ تینوں پتہ میں کہنا عورت ہوں, بڑی عالم فاضلہ ہوں, ورقہ بن نوفل دی بہن ہوں. میرا بھائی ورقہ بن نوفل پورے عرب دا سب تو بڑا عالم ہے, اللہ دی عبادت کرنا والا ہے. کہن لگی عبداللہ تیرے باپ نے جڑا 100 اونٹ تیرے دے قربان کیتا او 100 اونٹ میں دے دینی ہوں. عبداللہ میں نہ شادی کر لائے. آ بڑی حسین عورت سی, بڑی عالمہ عورت سی, بڑی دولت مندی عورت سی. حضرت عبداللہ نے کہنے لگی میرے نال شادی کر لائے. حضرت عبداللہ نے نگاہ جھکائیاں, فرمان لگے بی بی جا جا میرا بڑیرا ابا گھر بیٹھا. کردار دی عظمت ویکھ, متھے چ نبی دا نور سی نا. فرمان لگے بی بی جا جا اے فیصلہ میرے ابا جی نے کرنا کہ میں شادی کتھے کرنی ہے. ویکھیا ہی نہیں جدو انہیں روزانہ آپ دا رستہ روک لینا. حضرت امام جلال الدین سیوطی نے بڑیاں عورتوں دا ذکر کیتا الخصائص الکبریٰ جڑیاں حضرت عبداللہ دا رستہ روک لیں دیا سن. انہاں معاذ اللہ بدکاری دی آپ نو دعوت بھی دینی پر آپ نے کسی وال وکھنے نہ گزر جانا. جدو حضرت عبداللہ تے حضرت آمنہ دی شادی ہوئی نا تے صبح اٹھ کے آپ مکہ دی گلی چ گزرے, اوہی فاطمہ عورت سامنے آئی. حضرت عبداللہ وال ویکھنا تے رستہ بدل گیا. حضرت عبداللہ نے بڑا خیال آیا کہ ایک روزانہ میرے رستے روک دی سی تے آج نے میرے وال وکھ کے تے رستہ ہی بدل لیا. آپ دے قریب گئے تے آپ جا کے فرمان لگے تو تے میرے رستے روک دی رہی ہیں تے آج میرے وال وکھ دی بھی نہیں, وجہ کی ہے. اس عورت نے جڑا جواب دیتا نا, شاعر اسلام حضرت حفیظ جلندری رحمت اللہ علیہ نے او دا اپنے نا شاہنامہ اسلام دے اندر مٹھا جا ترجمہ کیتا. سناواں انہاں دی زبان ہے, سنی ماں دا پتر بولے سبحان اللہ. عورت بول کے کہنے لگی وہ کی دساؤں وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی, وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی, اسی کی تھی میں طالب تھی اسی کی میں تو دیوانی, مگر میں رہ گئی محروم قسمت میری پھوٹی ہے. سنا ہے کہ وہ نعمت آمنہ نے تجھ سے لوٹی ہے. کہنے لگی عبداللہ میں کو تیری طالب تے نہیں ساں, میں تے اس نور دی طالب ساں جڑا محمد دا نور تیرے متھے چ چمکدا سی. اج نور نظر نہیں آ رہا, اج نور نظر نہیں آ رہا, اور نور سیدہ آمنہ چ منتقل ہو گیا. گرامی قدر حضرات, حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی شادی کے میں ہوئی. جوان ہوئے نا, بڑے عرب دے سرداران دے رشتے آ رہے, اور حضرت عبدالمطلب مطمئن نہیں ہو رہے. یہودیاں نے 40 بندے بھیجے حضرت عبداللہ نو قتل کرنے واسطے. ایک دن حضرت عبداللہ شکار دے بڑے شوقین سن, آپ شکار کرنے جنگل چ گئے. وہ 40 یہودی حضرت عبداللہ دی تاک وچ سن کہ کدوں عبداللہ گزرے تے اینو قتل کر دے گی. نوجوان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنگہ دے اندر گزر رہے, انہاں 40 یہودیاں نے حملہ کر دیتا.
آسمان تو اچانک ایک نوری مخلوق آئی. اس نوری مخلوق نے کچھ یہودی قتل کر دیتے ہیں. باقی یہودی دوڑ گئے. نوجوان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنگل وچ حیران قصہ ویکھ رہے ہیں. ادھروں نبی پاک دے نانا جان حضرت وہب بن عبد مناف جنگل چوں پہ گزر دینے. آپ قریب آگے واقعہ اپنی اکھاں دے نال ویکھیا. قریب آگے کہنے لگے بچیا تو کون ہے؟ کدے واسطے آسمان تو فرشتے مدد کرنا آئے نہیں؟ فرمایا میرا نام عبداللہ ہے. میرے بابا دا نام عبد المطلب. اسی کعبے دے متولیاں قریشیاں اسی ہاشمیاں. حضرت وہب بن عبد مناف فرماندے نے مینوں خیال آیا ایدے ورگا سونا نوجوان کوئی نہیں. میری بیٹی آمینہ ورگی حسین عورت کوئی نہیں. تے ہووے نا تے آمینہ دا رشتہ ایدے نال کر دے. ہووے نا تے آمینہ دا رشتہ نہ کر دے میں دے نال. ایڈا سونا نوجوان اونج بھی سونا تے اونج بھی سونا جدے واسطے آسمان تو فرشتے اترن. حضور دے نانا جی نے اپنے دل چ پکا تہیہ کر لیا کہ میں اپنی بیٹی آمینہ دا رشتہ اس نوجوان نال کرنا. نوجوانوں ادھر نبی پاک دے دادا جان اس رات کعبے دا طواف پہ کروا. کعبے دا طواف کر دے حضرت عبد المطلب حکیم کعبہ چ لیٹ گئے. آپ دی اکھ لگی. ایک سونا جا بابا خواب چایا تے بابا جی آکے فرمان لگے عبد المطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو نال لے تے وہب بن عبد مناف دے گھر چلا جا. او دی بیٹی آمینہ جوانے تے او دینا پتر دا رشتہ طے کر کے آ. میرے نبی دا آنا کوئی اچانک نہیں ہویا. اس صدیاں بلکہ جدو دی کائنات بنی اس واقعے دی تربیت کیتی جا رہی سی. اے نہ سمجھے کہ اچانک سارا کچھ ہو گیا. نبی کریم دے دادا جان صبح اٹھے اپنے پتر عبداللہ نو نال لے آؤ. مکے دے عمرار قریش دے سردار نال لے. نوجوانوں ٹورے ٹورے حضرت وہب بن عبد مناف دے گھرے آئے. دروازہ کھڑکایا. حضرت وہب بن عبد مناف باہر آئے. عبداللہ نو ویکھے حضور دے ابا جان نو ویکھنا دادا جان نو دیکھیا. اندر لے آ کے بڑی خدمت تواضع کیتی. کعبے دے متولی آئے نے. اے کعبے دے متولی آئے نے. عرب دے سردار آئے نے. بڑی خدمت تواضع کیتی. کھانے پیش کیتے. ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے. نبی کریم دے نانا جی نے عرض کیتی لجپالا کدھر آئے ہو؟ فرمایا آ میرا پتر عبداللہ ہے. انہوں سارا عرب جان دے ساری دنیا جان دی ہے. پورے عرب جیڑا سونا نوجوان کوئی نہیں. ساڑھے خاندار ورگا کسے دا خاندان کوئی نہیں. میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے. اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا. حضور دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ ہے ہی تواڈی ہے. فرمایا بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردا. لوگ نوجوان دا کردار پوچھ دینے. خاندان پوچھ دینے. کاروبار پوچھ دینے. پوچھیا بھی کچھ نہیں. رشتہ بھی پیا دینا ہے. حضور دے نانا جی چہرہ وے کے فرمان لگے سونے کچھ تے میں جنگل چ اکھی ویکھ بیٹھا. تے دوسری وجہ کیوں نہ رشتہ دیواں. جیڑا بابا خواب وچ تانوں ملیا ہے 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا. سبحان اللہ. کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے. نبی پاک دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ابراہیم خلیل اللہ علیہ السلام ہے. اتھے بے کے رشتہ طے ہویا. اتھے نکاح پڑھ دیتا گیا. 3 دن حضور دے گھر والے نبی پاک دے نانا جی دے گھر رہے. یار جڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمینہ ہوئے. براتی تے فرشتے ہی بن کے آئے ہو بن گئے. نکاح ہو گیا. سید آمینہ مکے آئیاں. 3 مہینے بعد حضرت عبداللہ ملک شام مل جا رہے تے رستے چ مدینے تھوڑی دیر رک گئے. جویں ساڈے دور چ کرونا دی وبا پھیلی. اس دور چ مدینہ طیبات دے قرب و جوار چ بخار دی وبا پھیلی سی. حضرت عبداللہ مدینے ٹھہرے تھے. آپ نے بخار ہو گیا. بخار دی حالت 25 سال دی جوانی نکاح تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینے فوت ہو گئے. نانکے تے سسروال والے مدینہ قبر بنا دی. آج بھی حضور دے ابو جان دی قبر مدینہ شریف ہے.
گرامی قدر حضرات، حضرت عبداللہ دی وصال دے بعد جدو مکے خبر پہنچی تے مکے چ کوہرام مچ گئے۔ وہ عبداللہ جڑا باپ دا ایڈا لاڈلا سی، قرآن مجید وچ اللہ نے فرمایا وَبِيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، فرمایا یعقوب دا یوسف وچھڑیا تے رو رو کے باپ دیاں اکھاں نبینیاں ہو گئی۔ پتہ نہیں جدو اے یوسف وچھڑیا ہوئے گا حضور دے دادا جی دا کی حال ہویا ہوئے گا، جس باپ نے اپنے پتر نے ایڈے چاواں نال لاڈاں نال پالیا سی۔ گرامی قدر حضرات جدو خبر مکے پہنچی تے کوہرام مچ گیا، اس باپ دا لک ٹوٹ گیا جدا عبداللہ ٹوٹ گیا۔ پر سارے نو تکلیف ہے کہ سارے نو تے خبر ہے، پر آمینہ نو کون دسے گا؟ کون جا کے آمینہ نو دسے کہ تیرا عبداللہ ٹوٹ گیا؟ آخر حضور دے دادا جی روندے روندے گھر آئے تے سیدہ آمینہ دے سر تے ہاتھ رکھے تے آ فرمان لگے آمینہ بیٹی صبر کری، بابا کھادا صبر کرو۔ آپ نے فرمایا بیٹی جی دیاں اڈیکاں کرنی انہیں ہونا کوئی سیدہ عبداللہ دنیا تو ٹر گیا ہے۔ سیدہ آمینہ دے دل دی دنیا اجڑ گئی، کش کھا کے زمین تے ڈگ پئیاں، ہوش آیا تے دن بھی روندیاں رات بھی روندیاں نے۔ آوازاں دے کے فرمادیاں عبداللہ کدھروں آ جاؤ، اجے تے میں رج کے ویکھی آئی نہیں، دن بھی روندیاں رات بھی روندیاں نے، نالے آوازاں مار دیاں نے ٹر گئے نے دلدار دلا دے چک مہارا اجڑی بستی ندری آبیں کنڈ دیتی جدی آراؤں۔ سیدہ آمینہ دن بھی رونا رات بھی رونا، لگیاں والیں چپ نہیں کر دے دئیے لکھ دلا سے ٹر گئی یار چھوڑا پاکے ہن جائیے کیڑے پاسے۔ نوجوان سیدہ آمینہ دن بھی رونا رات بھی رونا، ایک رات ایک بابا جی خواب جے آئے، فرمایا آمینہ رویا نہ کر، فرما دیا بابا میرا عبداللہ ٹھر گیا ہی۔ بابا کہنے لگا بیٹی رونا، میں تینوں مبارک دینا آیا۔ کہہ دیا بابا جی دا سائیں ٹر جائے انہوں کو دیا مبارک کر دیا۔ آپ نے فرمایا بیٹی رونا، مبارک دینا آیا، محمدی ماں بنن والی ہیں۔ فرما دیا بابا جی تسی کون ہو؟ فرمایا بیٹی لوکی مینو آدم آخ دے، مینو آدم آخ دے نے، میں آدم صفی اللہ ہوں۔ گرامی قدر حضرات اس تو بعد کی ہویا انشاءاللہ پھر آج تو حضور دے ابو جی دی شان سنی، اگلے جمعۃ المبارک نے انشاءاللہ بچپن تو لے کے سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہا دا تذکرہ کرا گے۔ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے۔